راتیں خواب آیا تیرے دل دے وچ، دربار ڈٹھا ہک شاہ دا۔ وزرا دی جا تے غیر ڈٹھے، بے رحم ہا جوش وفا دا۔ ہک قیدی رسم اچ پابند ہا، نہ سو کجھ وی خوف خدا دا۔ کسے دسیا اے عابد قتل ہویا اے، اج جگ توں لفظ وفا دا۔ سجنو، محبتاں تے وفاواں دی ریت نبھان دا ہک انداز ایہہ وی ہوندا اے کہ زندگی وچ جے کوئی سجن تہاڈے کم آوے، اوہنوں یاد رکھنا چاہیدا اے۔ سجنو، ساڈے استاد جناب عابد حسین عابد تمیمی ہوری کہندے ہوندے سن کہ جس علاقے وچ قدرتی خوبصورتی، ربی خوبصورتی ہووے، اس علاقے دے لوک وی خوبصورت ہوندے نیں تے اوہناں لوکاں نال رشتے بنان دی وی اپنی ہی اک نویکلی چس ہے۔ اک ایسا ہی اک رشتہ، محبت دا رشتہ، دوستی دا رشتہ، میں ناچیز کاشف تنویر نے بنایا۔ جس ہستی نال ایہہ دوستی، ایہہ محبت ایتھے تک اپڑی کہ اج جس جگہ تے وی کاشف تنویر کھلوتا اے، اس ہستی دا شکریہ، اس دوستی دی لج دا شکریہ کہ مینوں اوہناں ایتھے تائیں اپڑایا۔ اوہناں نوں تہاڈے روبرو کران توں پہلاں اوہناں دا اک شعر میں سنانا چاہواں گا۔ اوہ لکھدے نیں کہ اسیں قلمی پتر تمیمی دے، ساڈی سوچ زمانہ جاندا اے۔ پر گن سکدے ہاں اڈدیاں دے، اسیں عام نوید شکاری نہیں۔ اج مینوں ایہہ لگدا اے کہ شاید اوہناں ایہہ شعر، ایہہ دوستی تے پیار دے وچ جیہڑا ایہہ شعر آکھیا، مینوں لگدا اے شاید اسے کر کے اوہناں میرے جیہے نکمے نوں ادب دی جاگ لائی کہ اوہناں دی تیجی اکھ نے ایہہ ویکھیا کہ ایہہ نکما بندہ اس قابل ہے۔ اور اج تسیں دیس پردیس ٹی وی، بزم عابد تمیمی انٹرنیشنل دی جو وی خدمات پنجابی ادب دے حوالے نال نیں، اوہ سہرا اوہناں دے سر جاندا ہے۔ اس مہان ہستی دا نام، اس محبت تے دوستی دے رشتے دا نام مہر فلک شیر نوید، لہندے پنجاب چنیوٹ توں۔ امید کراں گا کہ تسیں وی اوہناں دے کلام دا پورا سواد مانو گے۔ تے اج ساڈے نال موجود نیں اور تہانوں سنانے آں مہر فلک شیر نوید جی۔ جناب جی آیاں نوں مہر جی، ست بسم اللہ۔ پنجابی پیاریو، دیس پردیس ٹی وی جرمن، جس طرح تہانوں پتہ ہے کہ میں فلک شیر نوید بزم عابد تمیمی پاکستان دے مرکزی سیواکاراں دے وچ شامل ہاں، اسے طرح ہی دیس پردیس ٹی وی جرمن جیہڑا ہے بزم عابد تمیمی انٹرنیشنل دا حصہ ہے۔ اور کاشف تنویر کاشف جی بڑی پیاری خدمت کر رہے نیں۔ اوہناں عابد تمیمی صاحب دے شاگرد ہون دا اصلی حق ادا کیتا ہویا ہے کہ اوہ پنجابی زبان واسطے بڑا ٹائم کڈھ رہے نیں تے پنجابی سیوا دے وچ دیس پردیس ٹی وی جرمن توں مختلف شاعراں دا کلام سانوں سارے پنجابیاں نوں سنن واسطے اوہناں دے اس چینل توں، دیس پردیس ٹی وی دے چینل توں سانوں دستیاب ہوندا ہے۔ تے ساڈا وی ایہہ حق ہے کہ سارے پنجابی اسیں اس چینل نوں، ایہہ تہاڈا چینل ہے، میرا چینل ہے، کاشف جی the channel ہے، ایہہ سارے پنجابیاں دا سانجھا چینل ہے تے سارے پنجابیاں دے بڑے آگو تے پردھان شاعر جیہڑے نیں اوہ اس چینل توں سانوں سنن نوں ہر وقت، ہر دن کاشف جی کوئی نہ کوئی نواں معتبر شاعر سانوں سنان واسطے اس چینل تے اپلوڈ کردے نیں۔ اس واسطے میں ساریاں نوں ایہہ بینتی کراں گا، سارے پنجابیاں نوں، کہ اس دیس پردیس ٹی وی جرمن انٹرنیشنل بزم عابد تمیمی دا ایہہ حصہ نیں تے اس نوں سپورٹ کرو تے تہاڈا وی بھلا تے پنجابی دا وی بھلا تے کاشف جی دا وی بھلا۔ کیوں نہ بولاں مٹھے بول پنجابی دے، ماں دا جوٹھا پانی پیتا ہویا ہے۔ میں اک غزل، پیارے احباب، تہاڈی نذر کردا کہ سجن دا سنگ چمن میری حیاتی دا، ہے نال اس دے پھبن میری حیاتی دا۔ میں ساہ ساہ دے تروپے نال اُݨدا ہاں، بڑا مہانگا اے کفن میری حیاتی دا۔ ہجر دی دھپ سوا نیزے تے راہندی اے، سدا بھاہ تے بدن میری حیاتی دا۔ اور نبھاوے گا حشر نوں وی پریت اپنی، ہے لج پرور سجن میری حیاتی دا۔ جے ساہاں دی تند ترٹ وی گئی تے جیواں گا، جے ساہاں دی تند ترٹ وی گئی تے جیواں گا، مرے گا نہیں سخن میری حیاتی دا۔ اک دوہڑا کہ جداں سجناں رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا۔ وت لڑھ پئے اتھرو اکھیاں چوں، دل پیار توں شیت ڈرا چھڈیا۔ دفنا کے میت نوں کتبے تے ایہو لکھیوم سنگت ہرا چھڈیا۔ تلوار توں دوستی نہ مردی، اعتبار نوید مرا چھڈیا۔ اک شعر ہور دوستی دے حوالے نال کہ ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ نہ نہ، ایہہ تے منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ عجب اک تماشا معیار اچ میں ڈٹھا اے، جو سونے نوں کٹ دے شمار اچ میں ڈٹھا اے۔ میں پیراں چ مدھیندے گلاب اصلی ویکھے، تے کاغذ دے پھلاں نوں ہار اچ میں ڈٹھا اے۔ اک غزل کاشف جی، ویکھنا کہ سوچ اڈیک دی جاہ تے پئی اے، سوچ اڈیک دی جاہ تے پئی اے، اکھ زیارت گاہ تے پئی اے۔ اکھ زیارت گاہ تے پئی اے۔ اوہدی نفرت بدلی وانگوں، اوہدی نفرت بدلی وانگوں پیار دے ساوے گھاہ تے پئی اے۔ اور سجناں باجھ حیاتی انج جو جوندی مچھی بھاہ تے پئی اے۔ اور جمدیاں نال اپوٹھی گنتی، کاشف جی، جمدیاں نال اپوٹھی گنتی ہوندی ہر ہک ساہ تے پئی اے۔ اور زندگی تے بھرواسہ کیہڑا اے، کچ دی ونگ اے راہ تے پئی اے۔ زندگی تے بھرواسہ کیہڑا اے، کچ دی ونگ اے راہ تے پئی اے۔ اور صورت اوس سلکھنے چن دی، صورت اوس سلکھنے چن دی، دل توں پوند نگاہ تے پئی اے۔ اوہدی اکھ نہیں اٹھی میتھے، اڈ کے اگ کپاہ تے پئی اے۔ اک دوہڑا ہور کہ میتھوں کھوہ لئے انج محبوب دے ہتھ تقدیراں وقت کویلے شام دے ویلے۔ میری اکھ نوں ہنج دے بھوگنے پئے نت سو سو وار جھمبیلے لڑھ پئے ریلے۔ تے انج وانگ نوید اکلاپیاں دے شینہہ بن گئے خوب مریلے ہجر دے چیلے۔ ڈٹھی عین دوپہریں شام ہوندی، انج نکھڑے یار البیلے اجڑے میلے۔ دو چار بولیاں کہ ماہیے نال جدوکیاں لائیاں، ماہیے نال جدوکیاں لائیاں، اکھیاں نوں پر لگ گئے، اکھیاں نوں پر لگ گئے۔ تے اکھیں دل دیاں چٹیاں بھریاں، اکھیں دل دیاں چٹیاں بھریاں، او پپنی توں ہنج لوڑھ کے۔ تے اک بولی ہور ویکھنا کہ جیہڑے عشق نمازاں پڑھدے، جیہڑے عشق نمازاں پڑھدے، او کدی نہ سلام پھیردے۔ تے آخر تے ہک ماہیا، تے نت خوشیاں دی جنج ویکھاں، نت خوشیاں دی جنج ویکھاں، ڈھولے دیاں اکھیاں وچ شالا کدی نہ ہنج ویکھاں۔ شکریہ دیس پردیس ٹی وی جرمن تے ویر کاشف تنویر دا۔ اپنے چاہن آلیاں نوں اور تمام پنجابیاں نوں ایہہ اپنی طرفوں اک سنیہا دینا، اک بینتی کردا کہ پنجابی ادب تے جتھے جتھے وی کم ہو رہیا اے، چاہے کوئی سوشل میڈیا تے کر رہیا اے، جتھے وی کم ہو رہیا اے، تو اسی سارے پنجابی اس کم دی سراہنا وی کریے تے اوہ جیہڑا بندہ کم کر رہیا اس نوں اس دی سپورٹ we کریے، اس دی مدد کریے۔ تے تاں جے ساڈے کم جیہڑا ہے اس عروج تاں ہی پکڑنا ہے کہ اسی اک دوجے دی مدد کریے، اک دوجے دے بانہہ بیلی بنیے تے اپنی پنجابی زبان نوں مضبوط کریے۔ تے دوستو، دیس پردیس ٹی وی وی پنجابی زبان دی خدمت واسطے تہاڈا اپنا چینل ہے، اس نوں وی ضرور تسی سبسکرائب وی کرو۔ تے اس چینل تے جیہڑا وی پروگرام ہوندا ہے نا، اوہ میں تے چلو عاجز جیہا تے حقیر جیہا بندہ واں، انتہائی بڑے وڈے وڈے شاعر جیہڑے نیں، اوہ دیس پردیس ٹی وی توں تہاڈے سنن واسطے کاشف جی نے پیش کیتے نیں۔ ویکھو نا، ارشاد سندھو صاحب نیں، بہت وڈا نام اے۔ اسے طرح سنگھ صاحب نیں، مینوں اوہناں دا نام یاد نہیں آ رہیا، میں اوہناں دا کلام سنیا، دل بڑا خوش ہویا۔ تے وقتاً فوقتاً ایہہ سارے پنجابیاں نوں اپنی چینل توں موقع دیندے نیں۔ اسیں سارے پنجابی اور میں فلک شیر نوید ایہناں دا تہہ دل توں شکر گزار ہاں۔ دعا کردا کہ پنجابی سیوا کردے رہن، اس پنجابی جیندی تے وسدی رہوے۔ زندہ باد نوید پنجابی۔ آکھاں مرشد سو ہور، بلھے شاہ اساں مرنا ناہیں، گوہر پیا کوئی ہور۔